عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، آر دیندیاں نے دعاواں مادیاں، دیندیاں نے دعاواں مادیاں۔ میرے آقا نے فرمایا خدمت کر لو ماں باپ کی، اور جس نے کعبہ تک نہ ہوئے وہ تک لے صورت ماں باپ دی، تے ماں باپ دا سایہ برکت والا، تے ماں باپ دی رحمت رب دی، اور جس نے کعبہ تک نہ ہوئے وہ تک لے صورت ماں باپ دی، عظمتاں کی سناواں مادیاں۔